ساڈے حال تے کرم غزار تھی سن جیندیاں ناتا سبقت پڑھ دے ہاں انہ دے لب غل سن بڑے پار تھی سن حامی ساڈے عام دے لال ہون گے حامی ساڈے عام دے لال ہون گے ساریاں دا اعلان کمر نہ کر غالی تے بچیاں دا سچ کھانا قسم قرآن جڑا مولا علی نو نہیں مندا او بندہ نہیں شیطان اپنے کھیر دا مل منسی رب بدلے دے وچ جنت دیسی وقت زینب ویر دا مل منسی ساری امت حضور دی بخش ویسی جدہ بال صغیر
ਦਾ ਮੁੱਲ ਮੰਗਸੀ।